السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل تعالوا أتل ما حرم ربكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا
جدو ساسن نہ بھوک پیاس پوچھی مغروں دے گاں چڑھان دا کی فائدہ پہلے کول بہ کے حال پوچھیا نہیں پچھوں رون کر لون دا کی فائدہ جن دے اوپر دے ماں باپ ناراض یارو اوندا مکے نو جان دا کی فائدہ تعریف حمد صدا بڑائی کبریائی اقتاری شہنشاہی بادشاہی اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی ذات مبارکہ دے درود و سلام احمد مجتبی حضرت مصطفیٰ سرچشمہ رشد و ہدا والی بطحا امام الانبیاء امام المجاہدین امام المتقین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار سارے جگ دی بہار میرے اور تساں دے دلاں دی بہار کائنات نالوں زیادہ خوشبودار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے حضرات دنیا کے اندر بڑے بڑے رشتے نے بڑے بڑے ناطے نے بڑے بڑے تعلق نے بڑیاں بڑیاں یاریاں نے لیکن اللہ دی زمین دی دھرتی تے خالص مخلص اور صحیح طرح جڑی شخصیت انسان نال پیار کر دی انہاں نوں والدین آکھیا جاندا ہے ماں باپ تو ود کے دنیا دے اندر کوئی بھی پیار کر سکتا ماں باپ دی تڑپ اللہ نے وکری بنا چھڑی ماں باپ دا پیار اللہ نے وکرا بنا چھڑے ہے آج دی جمعہ دا عنوان میں اپنے بھائی عبدالبصیر صاحب دے نام کرنا ہاں کیونکہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر جان انہاں نوں بات بڑی جلدی سمجھ آتی ہے اور جنہ دے زندہ نے شاید انہاں نوں دیکھ کے انہاں دی زندگی دے بھی حالات بدل جان میں اپنے جمعہ دا آغاز اور گفتگو تو پہلے دعا کرنا چاہنا اللہ تعالیٰ اس مرکز دے امیر اس مرکز دے مدیر حضرت مولانا عبداللہ حسین صاحب کو صحت عاجلہ کاملہ عطا فرمائے قبولیت دی کڑی تے قبولیت دی کڑی اللہ تعالیٰ قبول کردا اپنے بندیاں دیاں دعاواں آمین آکھو اللہ اس جمعے دے اندر جتنے بھی بیمار آئے ہیں صحت عطا فرما دے اللہ تنگ دست آئے نے تنگیاں دور فرما دے اللہ اس مجمع دے اندر کوئی بے اولاد ہے تے اپنی رحمت نہ نورینہ اولاد عطا فرما دے میں اپنی گفتگو دا آغاز بخاری شریف کی ایک روایت تو کرنا ہاں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جنگ تو واپس آ رہے ہیں تے کچھ قیدی نبی کائنات دے صحابہ دے نال نے آپ علیہ السلام نے قیدیاں وال نگاہ ماری تے انہاں قیدیاں دے اندر ایک عورت ہے جڑی عورت رو رہی ہے نبی کائنات نے فرمایا کہ یہ عورت کیوں رو رہی ہے کیوں پریشان ہے محبوب نو دسیا گیا سونیو اس عورت دا بیٹا گم ہو گیا ہے ایندا بچہ گم ہو گیا ہے محبوب فرماندے نے تلاش کرو ایدی پریشانی نو کم کرو صحابہ اکرام نے تلاش کیتا بچہ مل گیا جدو بچہ ماں دیا اکھاں دے سامنے آیا ماں نے متھا چومیا سینے لایا ہونٹھاں تے بوسے دیتے اس گل تے صرف وہی ماں سمجھ سکتی ہے جنوں گواچیا پتر لبھیا ہوئے اس بات تے کوئی بندہ سمجھ سکتا ہے جس نو
بچڑی اولاد ملی ہوئی اس ماں کی کنج دی تڑپ تے کنج دی مامتا ہوئے گی. صحابہ فرماندے نے نبی کائنات کی اس ماں کا پیار دیکھ کے تے رون لگ پے. محبوب نے فرمایا صحابہ ایک گل دسو. فرمایا جی محبوب. فرمایا اے ماں اپنے ہتھاں نال اپنے پتر کو اگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ صحابہ فرماندے نے سونیو اگ وچ سٹنا تے دور دی گل اے ماں تو تے چند منٹ دی جدائی برداشت نہیں تے اگ دے اندر کیویں سٹنا برداشت کرے گی؟ نبی کائنات نے تاریخی جملہ بولیا جیڑا اج دے جمعے دا حصہ ہے. محبوب نے فرمایا میرے صحابہ اس ماں نالو کئی گناہ اللہ عرشاں کے اپنے بندے نال پیار کرتا ہے. حضرات دیدار پتہ لگیا ماں دی تڑپ دی مثال میرے نبی نے اللہ دی تڑپ نال دیتی ہے. ماں دی محبت دی مثال اللہ دے نبی نے اللہ دی محبت دے نال دیتی ہے. حالانکہ محبوب اللہ دی محبت دی مثال دینا چاہتے زمین دی وسعت نال دے سکتے سن, پہاڑ دی مضبوطی نال دے سکتے سن, دریا سمندر دی گہرائی نال دے سکتے سن, زمین دے ذرات نال دے سکتے سن. حضرات دل کا درختہ نے پتیاں نال نبی کائنات اللہ دی محبت دی مثال دے سکتے سن, سورج دی چمک نال دے سکتے سن, چاند دی روشنی نال دے سکتے سن. لیکن نبی کائنات نے اس پوری کائنات کے اندروں رب دی محبت دی مثال دیتی ہے تے ماں باپ دی محبت دی مثال دے نال دیتی ہے. ماں باپ کی محبت کی مثال اللہ کی محبت نال دے کے دسیا ہے. لوگوں جنہیں رب اپنے بندے نال پیار کرتا ہے کوئی اونج دی جھلک اللہ نے ماپیاں دے دل دے اندر رکھ دیتی ہے, کوئی اونج دی تڑپ اللہ نے ماپیاں دے دل دے اندر رکھ دیتی ہے. حضرات دیدار پتہ لگیا جو تڑپ جو پیار جو انس اللہ تعالیٰ نے ماں باپ دے دل دے اندر رکھیا ہے کائنات دے اندر کسے دے دل دے اندر نہیں. جو پیار پیو اپنے پتر نال کر سکتا ہے, لاکھ یتیمہ نال بندہ پیار کرتا رہے لیکن انج دا پیار نہیں لبدا جویں دا پیار باپ دے سینے نال لگ کے لبدا ہے. آؤ اللہ دا قرآن کھول کے رب ارض و سما دا قرآن اسے بات دا اعلان کرتا ہے. قرآن پاک دے 4 مقام انجدے نے جنہ مقامات تے اللہ نے اپنی ذات تے ماپیاں دی ذات کو کٹھیاں درج فرمایا ہے اور دسیا ہے کہ دنیا دے اندر حق اللہ دا بھی ہے تے حق ماپیاں دے بھی ہے. میں قربان جاوا رب کا قرآن سنو. الہ العالمین کی اعلان فرما رہے نے میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد سونے دا نام ہے. ذرا درود پڑھ کے محفل معطر کر دیو, جمعے دے ماحول معطر کر دیو. جناب محمد سونے دا نام آندا ہے محفل معطر ہو جاندی ہے, محفل نو سرور مل جاندا ہے, محفل نو لطف مل جاندا ہے. جدوں لوگ جوم کے درود پڑھتے نے جوم جوم کے اللہ دی رحمت انہاں تے آ جاندی ہے. میں تیج کہنا گا جدوں سونے تے درود پڑھیا جاندا ہے اللہ دیاں رحمتاں میں جوم جوم کے انہاں نوں لذت آ جاندی ہے, سرور آ جاندا ہے. شروع دے اندر ایمان تازہ ہو جائے جدوں بھی سرکار دا نام ہے درود پڑھ کے درجات بلند کر لے. جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جانا گے. جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جانا
जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कल्बे दा नाज़िल होने वाला अकीदा कलाम इस बात दा ऐलान फरमा रहा है। बारी ताला दा कुरान खुलिया, रब ताला ऐलान फरमा रहे ने, फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। हज़रात दिलकार मैं शुरू के अंदर एक हदीस पढ़ी है, मैं दसिया है अल्लाह के नबी ने माँ बाप की मुहब्बत की मिसाल अल्लाह की मुहब्बत नाल दी है। अल्लाह ते माँ बाप को जमा किया है, इस हैत के अंदर अल्लाह ने अपनी जात को ते माँ बाप की जात को जमा किया है। रब फरमाते ने मैं फैसला कर दिया है वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। दुनिया के अंदर रह के इबादत मेरियां करनियां ने ते खिदमतां मापियां दियां करनियां ने। बंदिया जिवें मेरे सामने सजदा करना इबादत है, जिवें मापियां नूं मुठियां भरना इबादत है, जिवें मेरे राह दे अंदर खर्च करना इबादत है, जिवें मापियां दे मुंह च लुकमा पाना इबादत है, जिवें मेरे राह दे अंदर रोजा रखना इबादत है, जिवें मां बाप दे सामने उन्हां दियां गालियां सुन के चुप हो जाना इबादत है, जिवें मेरे सामने मैनू खुश करने वास्ते बंदिया आंसू बहाना इबादत है। मापियां दे रोंदियां दे आंसुआं नूं पूजना भी रब ने इबादत बना छड़िया है। रब दे कुरान दा दूसरा मुकाम इलाहुल आलमीन ऐलान फरमा रहे ने, रब फरमाते ने फअबुदुल्लाह वला तुशरिकू बिही शैआ। लोगों दुनिया के अंदर रह के इबादत अल्लाह दियां करनियां ने ते खिदमतां मापियां दियां करनियां ने। पता लगिया इस आयत दे अंदर भी अल्लाह ने फरमाया है मेरे नाल किसी को शरीक नहीं ठहराना ते मापियां दी खिदमत दे अंदर किसी को हिस्सा नहीं देना। मां दी खिदमत दा हिस्सा बीवी नूं नहीं देना, मां दी खिदमत दा हिस्सा अपने किसी अजीज दोस्त नूं नहीं देना, मां दी खिदमत दा हिस्सा किसी दुनिया दी मोहब्बत नूं नहीं देना। अल्लाहु अकबर कबीरा। रब दे कुरान दा तीसरा मुकाम रब्बे कायनात दा कुरान ऐलान फरमा रहा है मापियां दी जात मापियां दी तड़प ते अल्लाह दी तड़प दा तज़किरा हो रहा है। अल्लाहु अकबर कबीरा। रब्बे कायनात दा कुरान कह रहा है, रब फरमाते ने वबश्शरनल इंसाना बिवालिदैहि इहसाना हमलतहु उम्मुहु कुरहा। रब्बे कायनात ने मां बाप की तड़प को बयान किया है। इस मुकाम से बिलखुसूस अल्लाह ने मां की तड़प को बयान किया है। रब दे कुरान का चौथा मुकाम रब्बे कायनात का कुरान ऐलान फरमा रहा है। बारी ताला फरमाते ने कुल तालो अतलु मा हर्रम रब्बुकुम अल्ला तुशरिकू बिही शैआ व बिल वालिदैनि इहसाना। रब दा कुरान ऐलान फरमा रहा है दुनिया के अंदर खिदमत रब्बे कायनात दा कुरान कह रहा मापियां दियां करनियां ने इबादत रब दियां करनियां ने। मैनू इंज लगदा है इन्हां सारियां आयतां दा तर्जमा इंज आले दिल ने कर छड़िया है। रब्बे कायनात दी कुरान दी आयतां दा तर्जमा हर आयत दे पहले पहले अल्लाह दी जात दा तज़किरा ते अल्लाह दी जात दी गल कर जावां ते अल्लाह दे दर दी गल कर जावां। दर छड्ड के रब दे दर वर्गा, दर छड्ड के रब दे दर वर्गा किसे और दे दर ते जाए क्यों। ओ सब दियां पूरियां करदा ए, ओ सब दियां पूरियां करदा ए किसे और दा दर खड़काए क्यों। दर छड्ड के रब दे दर वर्गा। अल्लाह अल्लाह ओ खालिक मालिक सबदार वक़ज़ा रब्बुका दा तर्जमा हो रहा है अल्लाह ताबुदू इल्ला इय्या दा तर्जमा हो रहा है वअबुदुल्लाह दा तर्जमा हो रहा है। रब्बे कायनात दे कुरान दी आयत दा तर्जमा हो रहा है दर छड्ड के रब दे दर वर्गा। अल्लाह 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 ओ
سجدہ اس نو سجدا ہے بس سجدہ اس نو پھپدا ہے جدو داتا لالو منے آئے کائنات دا داتا اللہ ہے کسے اور نو داتا بنائے کیوں در چھٹ کے رب دے در ورگا محبوب دی ذات نو چاہنے ساری کائنات دے لوگانوں پیغام کہہ دے حدیث دے قدنہ دے فقیر دار کائنات اللہ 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 پیار دا پیغام دینا چاہنے محبوب دی ذات نو چاہنے محبوب دی ذات نو چاہنے ان دین تو جان لٹانے جدو کلمہ نبی دا پڑھے آئے جدو کلمہ نبی دا پڑھے آئے کسے غور دے پیچھے جائے کیوں در چھٹ کے رب دے در ورگا ذرا ایمان تارا کر دیو میرے اور تسا دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑی عظیم مسند حضرت مولانا اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ دی اس مسند دے کھڑا ہو کے ایک دلائل دے نال گل کرنا چاہنا تھا علماء قصید داد دے اندر میرے جمعے دے اندر موجود دے رب کائنات دا قرآن دا ترجمہ سن رب فرماندے نے کل تعالو اللہ تعالیٰ نے اس مقام تے لفظ کل تو گل میں شروع کیتا ہے جڑی جگہ تے اللہ نے قرآن پاک دے اندر لفظ کل بولے آئے نا اس جگہ تے اللہ تعالیٰ نے بڑی خاص گل کیتی ہے بڑی اہم گل کیتی ہے بڑی رب کائنات نے ضروری گل کیتی ہے اللہ دے قرآن دے اندر 337 آیات نے جتنا دے شروع دے اندر لفظ کل آندا ہے اللہ دے قرآن پاک دے اندر 5 انج دیاں صورتاں نے جنہ صورتاں دا آغاز لفظ کل تو ہوندا ہے رب کائنات نے جڑی جگہ تے لفظ کل بولے ہے تے کل تو بعد اللہ تعالیٰ نے بڑیاں خاص گلاں کیتیاں نے مینوں تے لگدا ہے رب دا پتہ لگدا کل تو نبی دی اطاعت دا پتہ لگدا کل تو حیا دا پتہ لگدا کل تو غیرت دا پتہ لگدا کل تو تسی آکھو گے قاری صاحب دی دلیل کی نے رب کائنات دا قرآن توحید بولی فرمایا قل هو اللہ احد اللہ الصمد رب کائنات محبوب دی اطاعت قرآن بولیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ چلو پردے دی گل آئیے تے رب دا قرآن بولیا کلی ازواجک و بناتک و نساء المؤمنین تے جدو حیات دی گل آئیے غیرت دی گل آئیے تے رب دا قرآن بولیا رب کائنات فرمانے نے خالق کائنات نے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم اللہ اکبر کبیرہ لوگوں پتہ لگیا جڑی جگہ تے لفظ کل آ جائے بڑی خاص گل ہوتی ہے تے لفظ کل بولن تو پہلے اللہ سب تو پہلے میرے نبی نو مخاطب کر دینے سونیا میں گل کر لگیا کن کھول کے گل سن لے رب کائنات فرماندے نے کل تعالو سونیا انہاں تے تلاوت کر دے اللہ دی کی تلاوت کرنے وال اللہ تشریک بھی شیئا اللہ تے نال کسے کو شریک نہیں ٹھہرانا ٹھیک ہی اللہ سونیا وبالوالدین احسانا تے ماپیاں دے نال احسان کرنا اللہ اکبر کبیرہ حضرات دی کر مرکزن فتح دے اندر آن بالیو تامدلہ منڈی دے بیور نوجوانوں بزرگوں تے میریوں ماں بہنوں اللہ دے قرآن جو جنیاں دلیلہ دیتیاں نے انہاں دلیلہ تو ثابت ہوتا ہے دنیا کے اندر اللہ نے ماں باپ دیاں مثالہ دے دے کے اپنی عبادت وال بلایا ہے ماں باپ دیاں خدمتاں دا تذکرہ اپنی عبادت دے نال کر دیتا ہے لوگوں یہ ساریاں گلاں میرا رب کیوں کرتا پیا ہے میرا رب مینوں تینوں دسنا چاہتا ہے جنہیں دی طرف اللہ نے ماپیاں دے سینے تے رکھی ہے کسے دنیا دے عاشق دے سینے نہیں ہو سکتی ایک دی محبت دنیا دے کسے خامن دے سینے نہیں ہو سکتی ایک دی تڑپ کسے بیوی دے دل دے اندر نہیں ہو
سکتی، انج دی تڑپ دنیا دے اندر کسے دے دل دے اندر نہیں ہو سکتی۔ میں صدقے قربان جانا اللہ دے قرآن کو ایک مثال پیش کرنا، باپ دی تڑپ دی، پھر ایک مثال پیش کرنا ماں دی تڑپ دی۔ اندازہ لگا لینا دنیا دے اندر ماں باپ کتنا پیار کرتے ہیں۔ میں دنیا دے کسے ہیر نامی دی کہانی سنا کے تڑپ پیش کراتے کوئی بڑی گل نہیں، دنیا دے کسے باپ بیٹے دی مثال دے کے گل کرا کوئی بڑی بات نہیں۔ مولانا عبدالبصیر صاحب دے والد دی تینا دی مثال دے کے میں کوئی مثال دینا تے کوئی بڑی بات نہیں۔ آؤ آقا مثال اللہ دے قرآن جو سن رہے ہیں، رب دا قرآن باپ دی تڑپ دا تذکرہ کر رہے ہیں، ذرا ایمان دادا کر دیو میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ، رب کائنات دے سینہ پاک تے رب دا قرآن نازل ہویا ہے۔ اللہ دے قرآن تے صورت ہے جس صورت کو اللہ تعالیٰ نے احسن کا سسا کیا ہے، بہترین قصہ کیا ہے، بہترین سٹوریہ کیا ہے، بہترین واقعہ کیا ہے۔ اللہ اکبر کبیرہ، میں صدقے قربان جانا مندے اندر ذکر ہے یا 10 بھائی نے ایک بھائی کو لے کے جنگل دے اندر پہنچ جاندے نے، کوئی بھائی کو دے منہ تے تھپڑ پیا ماردا ہے، کوئی بھائی کو دا گربان پکڑدا پیا ہے، کوئی بھائی کو دے تھپڑ مار کے زمین کسیڑدا پیا ہے۔ انہاں تے کبیر بولیا جندا نام ہے ہوتا تانگلے دے رہن والیا، کہندے یوسف نو ایویں ٹھٹے ماری جا رہے ہو، ایویں پتھر ماری جا رہے ہو، چھٹو پرا انج دے تو جان نہیں چھٹنی، اور فلان جگہ تے کو کنواں ہے اس کنویں دے اندر سٹ دیو، میں اس کنویں نو جاننا کا بڑا پرانا کنویں ہے، اوندا پانی بڑا تھلے چلا گیا ہے، پھر غیابہ دل جون دے پرانا تے کنکریٹ کھوہ ہے، تسی سٹو گے ان دے اندر جاندے ہیں جی جان نکل جائے گی معاذ اللہ۔ اللہ اکبر کبیرہ، پارے یوسف نو کھوہ دے اندر سٹ دیتا ہے، شام دا ویلا ہویا، شامی اب کون اپنے سیاں تے پاواں رکھیاں نے، روندے روندے اپنے گھر دے اندر بڑے نے، تانگلے دے رہن والیا، شام دا ویلا ہوئے، چھوٹا جیا پتر روندا وچ وڑ جائے تے ماپیاں دے کلیجے نو کھچ پہ جاندی ہے، تے اس باپے دے کلیجے نو کھچ دی کھچ پئی ہوئے گی۔ شام دا ویلا ہوئے گا، 10 دے 10 پتر ٹھاواں مار دے گھر چ وڑ گئے نے۔ اللہ اکبر کبیرہ، حضرت یعقوب علیہ السلام دے کلیجے نو رول پہ گیا ہے، او میرے یہودا، او میرے لالی، او میرے بیٹیوں کی گل ہو گئی ہے، ابو جی برباد ہو گئے، اجڑ گئے، ساڈی کائنات ہی تباہ ہو گئی، کی ہو گیا ہے ابو جی؟ تھوڑا لفظ جگر تھوڑا پیارا یوسف جڑا ہے نا بگیارا نہیں کھا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرت یعقوب فرماندے نے ایڈی بڑی غلطی تے بگاڑ نہیں کر سکدا، تھوڑے کول کی دلیل ہے؟ میرے چنگ جیسے یوسف نو بگیارا نہیں کھا رہا ہے۔ ابو جی آ دیکھو آ کمیز ہے، اس کمیز نو دیکھ لو خون دے نال تھپت گئے، تاریخ دس دی گئے، رب دے قرآن دی تاریخ دس دی گئے، ہجے کر کے باپ نے اپنے سامنے کرتا کیتا ہے، سجے پاس نظر کھبے پاس ماری، اوپروں نظر نیچے تک ماری، کرتا دیکھ کے حضرت یعقوب نبی دی آنکھاں چ آنسو آ جاندے نے، تے رو کے کہندے نے پترو پترو اے میرے بیٹے دی کمیز تے نظر آندی ہے، لیکن اس دے اندروں خون دی خوشبو میرے یوسف دی نہیں آندی، اس خون جو خوشبو میرے یوسف دی نہیں آندی۔ تانگلے دے رہن والیا، اے ماپے جدے ہویا کردے نے جڑے پتراں دا خون بھی سنگ لیا کردے نے، انہاں نوں تے ماپیاں نوں اپنی اولاداں دیاں خوشبوواں بھی یاد آیا کردیاں نے، انہاں نوں تے اپنے پتراں دیاں خوشبوواں بھی سنگ کے تے پتہ چل جاندا سوٹ میرے پتر دا ہے، آ جوتا میرے پتر دا ہے، آ امانت یا ٹوپی میرے پتر دی ہے، میں صدقے قربان جاواں۔ حضرت یعقوب فرماتے ہیں پترو ایک کرتا تے یوسف دا لیکن خون نے میرے پتر دا لگدا، لیکن رب دا قرآن کہندا ہے جدوں پتراں نے اس پلان نو سنیا یعقوب نبی نے تے عرشاں وال اپنا چہرہ کر لیا، تانگ دے عباسیہ بولے آئی باپ، بولے آئی باپ، بولے آئی رب دا قرآن خدا دی قسم ہے، یہ میرے کول کائنات دی
قربان کر دیوا رب دا قرآن دسدا عرشاں ول اپنا چہرہ کر کے یعقوب نبی بولیا انما بندے نے رو رو کے اپنی آنکھاں دی بنائی ختم کی تھی ہوئے لوگوں اللہ دی تربی کے بعد گزریا جن نے اپنے پتر کی جدائی دی اندر وبی عزت ہو آئینا جن نے اپنی آنکھاں دی بنائی ختم کر دیتی ہے لوگوں یار رو دے یار دو دن بیلی رو دے بیلی نو دو دن بیوی رو دی اپنے خامد نو 40 دن یا 4 مہینے یار پتر دی جدائی دے اندر 40 سال روندا رہائی 40 سال اپنی آنکھاں تو آنسو ڈوہدا رہا ہے 40 سال رو رو کے رب کو لو منگیا تاریخ میں دسیا گیا کہ نام دے اندر پتر دا کرتا نکلیا پتر لے کے چلے نے یعقوب نبی اپنے پتران دے اندر بیٹھیاں کہتا ہے اپنے پوتریاں دے اندر بیٹھا کہتا ہے اپنے دوتریاں دے اندر بیٹھا کہتا ہے میرے یوسف دیا خوشبو ماریاں نے جے رب نہ بلائے آج میرے یوسف دی میں نو خوشبو آ رہی ہے تے تو پوترے بول کے کہہ دے بابا 40 سال گزر گئے نے ہونتے یوسف دا نام و نشان بھی ختم ہو گیا ہوئے گا کہتے ہون گے پتر میں مان جاوانا نام و نشان ختم ہو سکتے نے لیکن خوشبو بدل نہیں سکتیاں خوشبوواں بدل نہیں سکتیاں ایک خوشبوواں میرے یوسف دیاں میں نواریاں نے لوگوں پتہ لگیا باپ اپنی اولاد دی طرف انج تڑپ دا کائنات دے اگر کسے دے سینے جنج دی تڑپ نہیں ہو سکتی اللہ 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 میں قربان جاواں میں صدقے جاواں ماپیاں دا پیار ہے نا ماپیاں دی محبت ہے پھر میں محبت دینا کہنا گا جے تے آندیاں جات وفا باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں وہ چیتے آندیاں ہاں چیتے آندیاں جات وفا باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں چیتے آندیاں جات وفا باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں غصے وچ بھی باپ محبتاں کردا اے او غصے وچ بھی باپ محبتاں کردا اے او غصے وچ بھی باپ محبتاں کردا اے دھوپاں بارشاں سردیاں سب کچھ جگدا اے دھوپاں چھاں سردیاں سب کچھ جگدا اے کوڑے رکھ دے او کوڑے رکھ دے فاگن چھاواں باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں اتھرو نکلن دیکھ کے راما باپ دیاں باپ کو بیٹے کدی بھی ٹکن دیتا نہیں او باپ کو بیٹے حوصلے ٹوٹن دیتا نہیں سر پہ ہو
के रामा बाप दिया अथरू निकलन वे के रामा बाप दिया बाप होवे ते घर विच बरकत हुंदी है खुदा दी कसम जदों दा मेरा बाबा दुनिया ते गया मैं बड़ा मिस करना अपने आपनू बड़ियां यादां आंदियां ने कायनात ने सारियां इज्जतां दे दित्तियां ने पर जिवें दियां बरकतां बाबे दे नाल सी हुंदियां नजर नहीं आईयां अल्लाह अकबर कबीरा जिवें दी मोहब्बत अप्पू ने दित्ती है जिवें दा प्यार अप्पू ने दित्ता नहीं लभ्या पूरा पाकिस्तान फिर लिया है अल्लाह अकबर कबीरा मैं सदके कुर्बान जावां बाप होवे ते रब दी बरकत हुंदी है बाप होवे ते घर विच बरकत हुंदी है रब दा करम ते रब दी रहमत हुंदी है शान हकीकी ओ शान हकीकी दसा यारो बाप दिया अथरू निकलन वे के रामा बाप दिया चेते आउंदियां ओ चेते आउंदियां जद वफावां बाप दिया अथरू निकलन वे के रामा बाप दिया रब दा कुरान बोलिया रब्बे कायनात दे नाल फरमांदे ने बारी ताला दा कुरान बोलिया फरमाया कुल तालो अतलु मा करम रब्बुकुम अल्ला तुशरिकु बिही शैया व बिल वालिदैनि इहसाना अल्लाह दा कुरान दसदा है कि एक बाप ने अपने पुत्र की जुदाई के अंदर रो के इंज दिखाया जग इंज का कोई नहीं किसी पीछे हो सकता अल्लाह ने कुरान ने एक और मुकाम पे दसिया एक बाप नूं पुत्रां दी खातर पुत्र की खातर औलाद की खातर मेरे रब को झिड़का पैंदा जग के ताने बंदा बर्दाश्त करता जे रब की तरफों ताना औलाद का बाप को सुनना पैंदा है तो बड़ा वड्डा है नूह अलैहिस्सलाम ने आखिया अल्लाह मेरा है ते अल्लाह ने आखिया हुण औलाद के बारे दोबारा गल ना करी जे दोबारा पुत्र की ममता ने खिच मारी पुत्र के प्यार ने खिच मारी किते ये ना होए मैं रब तेनू नबियां की सफ चो कढ़ के जाहलां की सफ च ना लिख देवां झिड़क मिलती पई है प्यो किंदी खातर औलाद की खातर एक मां की गल सुनाना ते गल खत्म हो जाए मेरे और तुसां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सरकार दा नाम है जरा दुरूद पढ़ लो जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां बाप की खिदमत के हवाले दे नाल फरमाया कि सरकार ने दसियां ने गल्लां जिंदे बारे मैं ते प्यार ते मोहब्बत दे नाल कहना ओंदे रुती बिना कोई तोले ओंदे रुती बिना कोई तोले हाँ ओंदे रुती बिना कोई तोले ओंदी केड़ा कीस करे जिंदे लबायु ते रब बोले ओंदी केड़ा कीस करे जिंदे लबायु ते रब बोले सारा जग जिंदा दीवाना सारा जग जिंदा दीवाना सागरा दा बाप आए हसनैन दा नाना जिन्ना अखां जो सुने मैं उन्ना अखां दे अंदर खुशी दी ना दड़ाना चाहना गा ये ना किया जे मौलवी साहब आप दी रोते रहने ते सानू भी रुवांदे रहने आओ ना मोहब्बत दा जुमला देना ते कमीज मिल जाए अल्लाह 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 कोई मदीने दी लोई कोई मदीने दी लोई जिंदे असी लड़ लगिया उन्ना बरका ना कोई जिंदे असी लड़ लगिया उन्ना बरका
جاندی ہے تے ماں دی تڑپ سناوا اللہ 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 جنگل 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 دے اندر ماں دے کلیجے نال پتر لگے ہے اللہ اکبر کبیرہ پتر نو پیاسا لگ گئی نے تے بھکھا لگ گئی نے ماں بار بار اپنے پتر نو چھاتی نال لگاندی ہے تے چھاتی دا دودھ بھی خشک ہو گیا ہے اللہ اکبر کبیرہ تے ماں نے اپنی بھکھا نو برداشت کیتا ہے مینوں اللہ دے قرآن دی تاریخ دے نس دس دیے ماں نو انگی بھوک لگ گئی ہے کہ ماں دی بھوک دی وجہ تو پیٹ جا کے مچھلیاں نہ لگ جاتا ہے ماں دا پیٹ مچھلیاں نہ لگ جاتا ہے جسم دا خون خشک ہونا شروع ہو جاتا ہے جسم دا پانی کم ہو جاتا ہے جب انسان دا پانی کم ہو جائے جب انسان دی زندگی کی حرارت تھاواں دی حرارت کم ہو جائے انسان کو دنیا دی کوئی چیز چنگی نہیں لگتی حضرات دی کر بندہ بیمار ہوئے بیوی نو کہنا میرے تو پیچھے ہو جا بھوک لگی ہوئے کھان واسطے نہ ہوئے تے انسان لوکاں نے سر پاڑن لگ پیندا ہے میں صدقے قربان جاواں ماں دی تڑپ بیٹا ماں دی تڑپ میں قربان جاواں ماں نے اپنی بھوک نو برداشت کیتا ہے جب ماں دی چھاتی چوں دودھ مک گیا اللہ دا قرآن دسدا ہے پتر اپنی پیاس دے نال تڑپن لگ پیندا ہے پتر زمین تے ہڈیاں رگڑن لگ پیندا ہے میرے اللہ دا قرآن دسدا ماں نو اپنی بھوکاں بھل جاندیاں نے تے پتراں دی پہ جاندی ہے ماں نو اپنی بھوک یاد نہیں رہندی تے پتر دی پیاس نے تڑپا چھڑیا ہے اللہ اکبر کبیرہ انج دا تڑپایا میرے اللہ دا قرآن دسدا ماں نے پتر نو زمین تے لٹایا تے ماں دوڑ دی جا کے صفا تے کھڑی ہو جاندی ہے صفا تو جا کے مروہ تے جا کے کھڑی ہو جاندی ہے میرے رب دا قرآن دسدا ماں دے نبی کائنات دا فرمان دسدا ماں نے 7 چکر لگائے نے 7 چکر لگائے نے دوڑ دیا ماں دے پیر بھی تھک گئے ہون گے دوڑ دیا ماں دے پیر بھی جواب دے گئے ہون گے کیوں اج نوجوان پاکستان دا سجنا تے جائے اونا پیسے کر دیا صفا تو جا کے مروا تے بہن نو دل کر پیندا ہے ماں نے دوڑا لگایا نے ایک نہیں 7 چکر لگائے نے صفا مروا دے تے مینوں اج لگدا ماں دا جسم جواب دے گیا ہوئے گا میرے رب نو پتہ ہوئے گا کہ ماں 8واں چکر کٹ دیا ماں دی زندگی دے سائی نہ مک جان ستواں جدوں چکر لگیا ہے نا 7ویں چکر تے آسمان تو رب دے کائنات نے جبریل نو توڑ دتا جبریل جا دنیا تے چلا جا کہ ماں اپنے پتر دی محبت دے اندر بھج کے اپنی جان ہی ختم نہ کر لے تاریخ دے اندر کتے رقم نہ ہو جائے ایک ماں نے اپنے پتر دے پیار دے اندر اپنی جان قربان کر دیتی ہے میں صدقے قربان جاواں رب دا قرآن دسدا ماں نے انہاں دوڑا لگائیاں تے رب نے ماں دے نسل دی قدر کیتی ہے تاں دل رہن والیا تو ماں دے پیٹ چوں پیدا ہو کے اپنی ماں دی قدر نہیں کرتا تے میرا رب شہنشاہ اور دے ناتے دے نال ماں دی قدر کردا پیا ہے ماں دے بچن دی قدر کردا پیا ہے کہ آسمان تو حکم دیتا جبریل جلدی دا اسماعیل دے پیراں دے قریب جا کے زمزم دا چشمہ چلا دے زمزم دا چشمہ چلیا ہی نا کاملے دے رہن والے ایک ماں دی تڑپ ماں دی دعائے اج تو پینا تیری بھوک لے جاندی ہے اج تو پینا تیری بیماری اتر جاندی ہے اج تو پینا تیری پیاس مک جاندی ہے اج تو پینا کہ یار ساری کائنات دے مشروب قربان نے زمزم مل گیا کملیا کدی سوچی آئی ہے زمزم کیوں لبیا ایک ماں دی تڑپ نہ لبیا ایک ماں دے پیار نہ لبیا ایک ماں دی تڑپ نہ لبیا ایک ماں دے انس نہ لبیا میں صدقے قربان جاواں رب کائنات نو ماں دا نسنا اینا پیارا لگیا ان الصفا والمروہ من شعائر اللہ رب دا قرآن کہتا اسی ماں دا نسنا قیامت دیاں کناں تک حج عمرے دا رکن بنا چھڑیا ماں دی تڑپ اللہ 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 ماں دی محبت میں صدقے قربان جاواں اللہ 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 میں صدقے قربان جاواں ماں دا محبت ماں دا پیار تے ماں دا انس کیسا ہے اللہ اکبر کبیرہ حضرات دی
کر جدو ماں آواز مارتی ہے نا تے ماں دی تڑپ ہی وکھری ہویا کرتی ہے اللہ اکبر کبیرہ مینوں بات یاد آئیے تے گل سنا گاواں میں فیصلہ آباد سدیانے بغلے رہنا مولانا عتیق اللہ سلفی صاحب دے مدرسے دے اندر رہنا اس مدرسے دے اندر ایک ہاسپٹل ہے بہت سارے لوگوں نے دیکھا ہوئے گا الشفا دے نام تے ہاسپٹل ہے ہر روز اتوار دے دن بڑی دوروں دوروں ڈاکٹر آتے ہیں اچھے اچھے ڈاکٹر آتے ہیں تے لوگ چیک اپ کروانے واسطے فری آتے مولانا عتیق اللہ سلفی صاحب نے مینوں آکھیا بیٹا میں تیری ڈیوٹی لگانا ہر روز اتوار والے دن جتنے مریض آنے انہوں نے تباہ کرنا ہے انہوں نے تقریر کر دیئے انہوں نے دسنا ہے انہاں گولیاں کی شفاواں نہیں اللہ دے کو شفاواں نے انہوں نے عقیدہ ٹھیک کرنا ہے حضرات دی کار آج تو 3 سال پہلے دی گل سنا رہا گا میں درس دے کے فارغ ہویا تے کی دیکھیا ایک ماں نے اپنے پتر کو اٹھایا ہے ایسے کر کے پتر کو سینے نہ لایا تے بیٹے نے پیشاب کر دیتا ہے تے پیشاب کی بڑا کر دیتا ہے تے پیشاب زمین تے گر جاتا فرش تے گر جاتا ہے جس ویلے پیشاب گریا ہے نا اللہ اکبر کبیرہ کاملے دیا باسیا جڑی وقت صفائی کرنے والی آیا ہے جڑی اوتھے رہن والی ملازمت سائی ہے جڑی صفائی کر دی ہے وہ آ کے اس عورت کو لڑن لگ پئی ہے یا تینوں پتہ نہیں کیویں آئی ہسپتال دے اندر تینوں پتہ نہیں شہر بچیاں کیویں لے کے آئی ہے اینوں کوئی پینٹ پر لگا کے آ جانا سی کوئی بندوبست کر کے آنا سی میں ہنے صفائی کیتی ہے تو یہ خراب کر دیتا ہے کہ ایسے کر کے ماں دے کول پتر کھون لگی ہے تے کھو کے دے دیے چل مینوں دے تینوں صاف کر اگوں ماں بولتی ہے یقین جانو میری اکھاں ڈل پئیاں تے ماں دی ممتا مینوں یاد آ گئی تے ماں نے جلدی نال اپنے پتر نوں کلیجے نال لا لیا خبردار میرے نال نوں ہاتھ نہیں لانا گل صفائی دی ہے میں صفائی کر دینی ہاں یقین جانو میں گناہگار نے دیکھیا ماں نے اپنی عزت والی چادر اپنے سر تو اتار کے فرش تے رکھ دیتی ہے تے گندے گند نوں اپنی صفائی اپنی آنچل دے نال اپنی جُتی دے نال صاف کر دی پئی ہے چادر دے نال صاف کر دی پئی ہے ایک ہاتھ نال فرش صاف کر دی پئی ہے تے دوسرے ہاتھ نال اپنے پتر نوں بوسے دندی پئی ہے مینوں انج لگدا ہے ماں دسنا چاہتی ہے لوگو میں سن سکدیاں لیکن اپنے پت دیاں نہیں سن سکدی نہیں سمجھیا میں سدیانے بغلے دے اندر بہت بڑے ڈاکٹر نے مولانا ڈاکٹر ناظر صاحب میں انہاں دے کول گیا ایک دفعہ انہاں دے کول پیرے والی پھول دی ایک بیٹی ہے اپنے پتر کو لے کے گئی دماغی مسئلہ ہے آپ اسٹیج پہ بچہ پہنچ گیا ہے اینج کر کے ٹیبل پہ بٹھایا ہے ٹیبل پہ بچہ لیٹ گیا ہے ڈاکٹر نے چیک کیتا بچے دیاں آخری ساواں چل دیاں پئیاں نے تانگلے رہن والے ڈاکٹر نے سر ہلایا تے خدا دی قسم ماں دی اکھاں ڈل پئیاں نے ماں دی اکھاں تے آنسو آ گئے ڈاکٹر کہتا ہے معذرت اماں جان معذرت تیرے بیٹے دی آخری سال اینوں تسی واپس لجا سکدے ہو یقین جانو میں گناہگار نے اپنی اکھاں دے نال منظر دیکھیا ہے ماں نے اپنے سر تو چادر اتار کے ڈاکٹر صاحب دے پیراں تے رکھ دتی تے رو کے ماں پتہ کی کہندی ہے کہندی ڈاکٹر صاحب میرے جسم جو جان کڈ لو میرے پتر دے جسم چھپا دیو میرے پتر دے جسم دیاں ساریاں بیماریاں کسی اپنے میڈیکل کے ذریعے میرے جسم چ داخل کر دیو میں پتر دیاں بیماریاں سہ سکدیاں لیکن پتر کو تڑپدا نہیں دے سکتی اللہ اکبر کبیرہ لوگو ماں باپ کا پیار محبت ہونا سے اللہ حضرات نے پیارے محبت ماں باپ دیاں لبدیاں نے لیکن لبدیاں انہاں نے جڑے انہاں دی قدر کر لیندے نے زمانہ انہاں دی قدر کردا ہے اللہ اکبر کبیرہ میرے نبی جنت میں فرمایا جبریل آواز کتنی آ رہی ہے قرآن پڑھن دی میں سنیو تھوڑا ایک صحابی پڑھدا قرآن زمین تے ان دی تلاوت جنت چل رہی ہے ان دی تلاوت جنت چل رہی فرمایا ہے کون نے فرمایا حارثہ بن نعمان نے محبوب نے فرمایا حارثہ نے اپنے ماں باپ دی خدمت یہ نہیں کیتی ہے اللہ نے ان دی تلاوت جنت چلا چھڈی ہے سونیا جنت لینی جنت لینی کی کرنا ہے جہاد کرنا ہے
فرمایا کس واسطے؟ تسی آپ ہی تو دسیا جان نکل دی تے سیدھا بندہ جنت جانا ہے۔ فرمایا اتنے کیوں جانا؟ کر ماں ہے؟ فرمایا جی جی ماں بھی ہے۔ فَالْزَمْهَا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ رِجْلَيْهَا، جا اپنی ماں دے پیراں چ رہ جا، اللہ نے جنت تیری ماں دے پیراں چ رکھ۔ نبی کائنات نے فرمایا باپ جنت دا دروازہ ہے، جی چاہتے ہو جنت مل جائے پھر اس جنت کے دروازے کو انجدا خوش کر کہ جنت دا دروازہ آپ ہی تینوں لے کے کھل جائے، آپ ہی تیرے واسطے جنت کھل جائے۔ انج دی انہاں دے واسطے خدمت کر، انج دا معاملہ کر، انج دا پیار تے محبت کر، تیرے واسطے کی بہترین صدقہ بن جان، تیرے واسطے بہترین حضرات دی کا زندگی دے اندر سرمایہ بن جان۔ میں تاریخ دے اندر دیکھیا ہے جنہیں ماپیاں نے پیر دھو کے پیتے نے، زمانے نے انہیں پیر دھو کے پیتے نے، جنہیں ماپیاں نے موڈیاں تے چکیا ہے، جنہیں ماپیاں نے خدمت کی تھی جگ نے انہیں موڈیاں تے چکیا ہے۔ مولانا محمد حسین شیخوپوری حضرات دلکار انڈیا کو چلے لوگوں نے مار چک لیا ہے، میرے مولانا محمد حسین نے اپنا آپ چک لیا ہے۔ کیا پتر میری دے آخری سال ہے کوئی چیز چک جا جی پاکستان جا کے کام آئے، کہنا اللہ اسے پاکستان کا کی کرنا جتنے تو ہی نہیں ہونا، میں کہنا میں تیروں لے کے جانا۔ حضرات جنہیں ماپیوں نے طرف تو سمجھے ہے پھر میرے رب نے انہوں نے کان نہیں لگن دیتی، چکیا شیخوپورے دے تھانیہ پیٹ دے اندر لے آکے اپنے باپ کو اتارے اپنے موڈیاں کو، تے باپ نے طرف کیا کیا ہے یا محمد حسین جے پیون موڈیاں تے چکیا تے زمانہ تینوں ہتھاں تے ضرور چکے گا۔ میں اپنا خان نے بھورے والا دی شمس الحدیث اتھر دی کانفرنس دے اندر دیکھیا، مولانا صاحب کی لتا ٹوٹیاں نے، حضرات دی کاربونہ دی لتا فیکچر ہوئیاں نے، لوگاں نے اپنے ہتھاں تے چک کے سٹیج تے بٹھایا، کوئی چک دے انہاں دی کرسی کو ہاتھ لگانا سعادت سمجھدا ہے۔ حضرات کیوں؟ جنہیں ماں باپ دی خدمت کی ہے میرے رب نے انہوں کائنات کے اندر عزت سے تاج پہنائے گے۔ جانتے ہو اللہ عزتہ نہ نوازے، جانتے ہو اللہ شرفہ نہ نوازے، جانتے ہو مٹی سونا بن جائے، جانتے ہو دکان کروڑا جو جائے، جانتے ہو چاند مرنے والا پلاٹ اربا کے اندر ہو جائے، توڑ کے دیکھ رب دے اندر سامنے باپ دی محبت کو، رب تیری محبت کو سونے نام نہ تولے تیروں رب نے کیا جائے گا۔ حضرات دل کر جنہیں باپ کی قدر کیتی ہے آئے اسرائیلی کہندے گان لینی کہندہ گان ہی دینی میرے پیو دی نشانی ہے، میرے ابو دی نشانی ہے، کہندے نشانی لین واسطے آئے ہیں تو بغیر چارہ کوئی نہیں۔ تاریخ نے دسیا ہے دنیا کے سب تو مہنگا جانور اوندا دیکھیا جنہیں اپنے پیو دی قدر کیتی ہے، ایک پاسے سونا تو لیا ہے، ایک پاسے پیو دی قدر والی نشانی تو لی گئی ہے۔ حضرات آؤ جب چاندے ہو عزت ملے، شان ملے، عزت ملے، رفت ملے، بلندی ملے، پھر باقیاں دی قدر کر لو۔ آج میرے پیچھے میرے پیو دا چٹکا بول دیا نہیں، آج میرے پیچھے میرے پیو دا پیار بولتا ہے، آج میرے پیچھے میرے پیو دی خون پسینے دی کمائی بول دیئے، آج میں بول رہا میرے پیچھے میرے پیو دیا مزدوریاں بول دیا نہیں، آج میرے پیچھے میرے پیو دیا راتاں جاتیاں بول دیا نہیں، آج میں بول رہا میرے پیچھے میرے باپ کی محنت ہے، میری ماں کی محنت ہے۔ وآخر دعوانا الحمدللہ